السلام علیکم ویرو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ سب خیریت اے؟ لاہور چ بارشاں دا زور اے ماشاءاللہ، تے موسم بڑا زبردست سی تے میں کہیا چلو چکن پکوڑا ای کریے۔ چکن پکوڑا وی تیار کیتا اے، لیاندا اے بون لیس۔ بون لیس لیا کے تے فیر اسی جیہڑا نا اوہدے وچ تھوڑے جیہے آلو پائے نیں، پیاز پایا اے تے بیسن وغیرہ پا کے تھوڑی تیاری کیتی۔ تیاری کر کے تے ہن کڈھ رہے آں۔ بس اینڈ تے ای سی تے میں کہیا اج ولاگ نئیں بنایا، ولاگ تے بنا لئیے، ولاگ تہانوں دسنے آں۔ تے ٹرائی کرو سارے جنے بنا کے اپنے اپنے گھراں چ ٹرائی کرو، ٹرائی بڑا اچھا ہوئے گا۔ تے ایہہ دیکھو، وچ تہانوں دکھاواں، تسی سمجھو کہ شاید بوٹی نئیں اے، ایہہ بوٹی اے ایہہ والی وچ، ٹھیک اے؟ ہاں جی، چکن بوٹی اے، بہترین ماحول اے۔ تے happy to you.